18 ذی الحج کو حضرت عثمان دی شہادت ہے، لیکن اتنا چاہیے تیمی ہے جو میں حضرت عثمان دی شہادت تو سناؤں، لیکن میں آیا ساتھیں نے فرمیشہ نہیں کدی یہ سنا دیا جیویں دیو بندیاں پڑھیے کوئی پڑھ کے دکھاوے، آنکھو یقین کرو ہیک ہیک بول میرا موتی ہے، آنکھو سبحان اللہ۔ او جیویں دیو بندیاں پڑھیے کوئی پڑھ کے دکھاوے، پڑھ کے دکھاوے رب دا قرآن فرمان نبی دا، رب دا قرآن فرمان نبی دا، جیویں دیو بندیاں پڑھیے کوئی پڑھ کے دکھاوے، جیویں دیو بندیاں پڑھیے کوئی پڑھ کے دکھاوے، جیویں دیو بندیاں پڑھیے کوئی پڑھ کے دکھاوے، رب دا قرآن فرمان نبی دا، رب دا قرآن فرمان نبی دا، جیویں دیو بندیاں پڑھیے کوئی پڑھ کے دکھاوے، جیویں دیو بندیاں پڑھیے کوئی پڑھ کے دکھاوے، جیویں آیا اوے اج تائیں اے محفوظ ہے، جیویں آیا اوہیں اج تائیں اے محفوظ ہے، جیویں آیا اوہیں اج تائیں اے محفوظ ہے، جیویں آیا اوہیں اج تائیں اے محفوظ محفوظ ہے، حافظات قاریاں دے سینے چ موجود ہے، حافظات قاریاں دے سینے چ موجود ہے، حافظات قاریاں دے سینے چ موجود ہے، قیامت تائیں محفوظ اے راسی، قیامت تائیں محفوظ اے راسی، رب خود سامنے پڑھیے کوئی پڑھ کے دکھاوے، اللہ فرمائے قرآن میں اتارے دی حفاظت میں آپ کرے صاحب سبحان اللہ، رب خود سامنے پڑھیے کوئی پڑھ کے دکھاوے، رب قیامت تائیں محفوظ اے راسی، قیامت تائیں محفوظ اے راسی، رب خود سینے چ جڑیے کوئی جڑ کے دکھاوے، جیویں دو بندیاں پڑھیے کوئی پڑھ کے دکھاوے، سبحان اللہ میری مرضی دی آگ سوتا گلا فکرہ پڑھنا چاہیے کیا کو سبحان اللہ، اللہ جاندہ کڑے بڑی محنت کی تھی منا دوتے توجہ کرے سو ہر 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 فرقات سکنات دا، ہر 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 فرقات سکنات دا، ہر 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 فرقات سکنات دا، رکھ دے خیال ہی نصیحت و صفات دا، رکھ دے خیال ہی نصیحت و صفات دا، رکھ دے خیال ہن نصیحت و صفات دا، سونے حافظہ قاری عجیبے، سونے حافظہ قاری عجیبے، دامن قرآن دا پڑھیے کوئی پڑھ کے دکھاوے، آگ سبحان اللہ، سونے حافظہ قاری عجیبے، سونے حافظہ قاری عجیبے، دامن قرآن دا پڑھیے کوئی پڑھ کے دکھاوے، جیویں دو بندیاں پڑھیے کوئی پڑھ کے دکھاوے، آقا دا فرمان قرآن دا فرمان توجہ کرے سو ایہو قرآن رب نال مل ویندا ہے، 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 ملاقات سونی گل بات کر ویندا ہے، ملاقات سونی گل بات کر ویندا ہے، ملاقات سونی گل بات کر ویندا ہے، قبر حشر وچ ساتھی پرسی، قبر حشر وچ ساتھی پرسی، آؤ دلوں
ہمیل وچ بڑھیے کوئی پڑھ کے دکھاوے آنکھو یار آنکھو سبحان اللہ اور ہمیل جان جو یا کوئی نا میں دل دی ہمیل آجا کھڑا قرآن کو مڑ گھنو اپنے دل دے اندر رب کعبہ دی قسم ہے اللہ نال گالی باتی کرویں دے ملاقات کرویں دے آنکھو سبحان اللہ قبر حشر وچ ساتھی بن سی قبر حشر وچ ساتھی بن سی آؤ دل دی ہمیل وچ بڑھیے کوئی مڑ کے دکھاوے جیویں دیوبندیاں پڑھیے کوئی پڑھ کے دکھاوے 150 والے اور توجہ کرے سو میں نظم دا خلاصہ پیش کرنا لگا کی میں قرآن دی خدمت کی دیئے میرے علماء نے طلباء نے عوام نے توجہ دینان پڑھان پڑھاوان دا حق ادا کیتا ہے پڑھان پڑھاوان دا حق ادا کیتا ہے پڑھان پڑھاوان دا حق ادا کیتا ہے سونے دی رسالہ دا دفاع کیویں کیتا ہے سونے دی رسالہ دا دفاع کیویں کیتا ہے سونے دی رسالہ دا دفاع کیویں کیتا ہے علم الدین ممتاز شہزادہ علم الدین حق نواز میں تو آپ کو صحیح ونیا علم دین کون ہے غازی علم دین شہید دی بار ہون گزرے کون ممتاز قادری آپ کو یار سبحان اللہ میں کیا تھا کیا توجہ کرو سو علم دین ممتاز شہزادہ علم دین ہم حق نواز شہزادہ جیویں ہس ہس سولی چڑھیے کوئی چڑھ کے دکھاوے جیویں دیوبندیاں پڑھیے کوئی پڑھ کے دکھاوے جیویں دیوبندیاں پڑھیے کوئی وکیل غازی علم دین دے ویلے قائد اعظم موجود ہے وکیل ہے تے غازی علم دین کو آدھے انہیں آچا جو میرے بولو بے ہوشی قتل کیا گئے بری تھی ویسے غازی علم دین جواب دے دے آدھے ساری زندگی بے ہوش رہ گیا اور تا روزانہ نبی دی زیارت تھی دی جو میں کی میں آکھا جو میں بے ہوشی قتل کی دے نہیں میں قتل کی دے سزا بھگتن واسطے تیار آپ سبحان اللہ علم الدین ممتاز شہزادہ علم الدین ممتاز شہزادہ جیویں ہس ہس سولی چڑھیے کوئی چڑھ کے دکھاوے جیویں دیوبندیاں پڑھیے کوئی پڑھ کے دکھاوے اوہی کی انتظار اوہ توجہ ترچھی کیا کو سبحان اللہ شد مد زیر زبر پوچھ ذرا پیش تو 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 حق والے گزر جو ہر ازمائش تو حق والے گزر جو ہر ازمائش تو حق والے گزر جو ہر ازمائش تو بخاری لاہوری مفتی اعظم بخاری لاہوری جھنگری اعظم جیویں میدان وچ کھڑی ہے کوئی کھڑ کے دکھاوے جیویں میدان وچ کھڑی ہے کوئی کھڑ کے دکھاوے بخاری لاہوری جھنگری اعظم بخاری لاہوری توسوی اعظم بخاری لاہوری توسوی اعظم جیویں میدان وچ کھڑی ہے کوئی کھڑ کے دکھاوے جیویں دیوبندیاں پڑھی ہے کوئی پڑھ کے دکھاوے بس کریں یا پوری کریں پوری چالو آکھو سبحان اللہ اگلی گال توجہ کرے سو تھوڑا جہاں پچھتے ہوئے ہیں شاید تیرے میرا دور نہیں پچھلا دور لکھا تک ہے نہیں میں لیکن میں لکھا کیا ہے توجہ کرے سو پڑھ تاریخ ذرا ریشمی رومال دی پڑھ تاریخ ذرا ریشمی رومال دی پڑھ تاریخ ذرا ریشمی رومال دی ختم نبوت ہوئے آمنہ دلال دی ختم نبوت سونے آمنہ دلال دی ختم
व सोने आमना दे लाल दी जमीयत हिंद ते अहलो सुन्नत जमीयत हिंद ते अहलो सुन्नत बहुत सोने मैदान विच लड़ी है कोई लड़ के दिखावे जिमें जो बंदियां पड़ी है कोई पढ़ के दिखावे आपको यार सुभान अल्लाह अल्लाह पूरी नज़म का खुलासा आखिरी बोल पेश किया करना ते जय कुरान तो सीने ना अल्लाह रब्बे काबा दी कसम उतार गए आपको बेशक सहाबा अपनाया कुरान नु उतार गए सहाबा अपनाया कुरान नु उतार गए सहाबा अपनाया कुरान नु उतार गए तैयब सरामा दरियावां चों गुज़र गए तैयब सरामा दरियावां चों गुज़र गए तैयब सरामा दरियावां चों गुज़र गए खुद राज़ी रब राज़ी करके खुद राज़ी रब राज़ी करके जीवे जन्नत विच बड़ी है कोई वाड़ के दिखा ईमान नाम रसाए सहाबा अहले बैत जन्नती हैं नहीं कोई ना हाथ बुलंद करके आपको बेशक ये जन्नती हैं क्या कोई ना इन्ना जी में जन्नत विच बढ़ के दिखाए आपको सुभान अल्लाह खुद राज़ी रब राज़ी करके खुद राज़ी रब राज़ी करके जी में जन्नत विच वड़ी है कोई वाड़ के दिखावे जी में देवबंदियां पड़ी है कोई पढ़ के दिखावे गुंजाइश कोई नहीं खड़ा पूरा था अच्छा देखा से घियो तक मुंगर पे नहीं बैठे ना हाल तेरी बेड़ी पर रखी थी वो पता ही नहीं अच्छा अच्छा सुभान अल्लाह इन्हें जो थोड़े खिलाफ तो सी बर्दाश्त करे सब भाई जो सब करे इवे ना वो थोड़ा जिक्र तो विच खैर आसी दरूद पाक पहुंचा शहादत हुसैन साहब मैं जी पहले आके कोई पंजे आला कोई बारह आला असा सारे आले सुभान अल्लाह कितना सोना कीदा है ये कोई ना है सारे को मनना वो है जिਵੇਂ मेरे आका फरमाया ठीक है तवज्जो थोड़ी साल मज़लूम वसे तोने सा